سلامت رہیے چوتھا سردار داروں فوج اشقیہ تے ہویا اے جدا عباس اللہ دا وتائی جدا عباس اللہ دے کھائی حسین آپ رو کے آکائی عباس تو اللہ بیٹھے اے ہس دے کھڑے آدے کھڑے رہی دی بھین دے مرکے دا زامن لہ گئی اے آدے دی دیا بھیڑا دا سہارا